میرے آقا کا منصب جدا ہے، وہ امام سب انبیاء ہیں، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے، وہ امام سب انبیاء ہیں، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے۔ میں لفظوں میں تم کو کیسے بتاؤں ان کے رتبے کی حد ہے تو کیا ہے۔ میں نے اللہ کے قرآن میں پڑھا ہے، بس صرف اللہ ہی ان سے بڑا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے وے۔ بھائیو، بزرگو، نوجوان ساتھیو، پردے دے اندر بیٹھ کر سنن والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ احکم الحاکمین دا نہایت فضل اور کرم ہے، جیہدی توفیق خاص دے نال جس مقام تے جمع ہوئے ہاں۔ دعا کرو، اللہ تعالیٰ ساڈا اج دا اس جگہ تے مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما کے میرے اور تہاڈے واسطے بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ محترم بھائیو، ٹائم بڑا مختصر، قاری صاحب نے لگا دتی ڈیوٹی، تے اوہدے وقت دے اندر چند گلاں تہاڈے نال کرنیاں نیں۔ بڑے دور دا سفر کر کے آئے ہاں، گوجرانوالے توں آئے وی موٹر سائیکل تے۔ تے ایہہ وے کہ دو چار گلاں کرنیاں تے بڑی محبت نال کرنیاں نیں۔ ماشاءاللہ بڑے ذوق شوق نال تسی بیٹھے ہو۔ بندہ اک ہی ہوئے تے دھیان نال سنن والا ہوئے تے میں نا اللہ بہاراں لا چھڈدا۔ تے تمہیدی کلمات دا وقت نہیں۔ بات ایہہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نوں اللہ تعالیٰ نے 1,24,000 پیغمبر اللہ نے بنائے نیں۔ سارے نبیاں توں ودھ کے شان پان والے نبی دا نام ہے محمد رسول اللہ۔ صلی اللہ۔ سب کہو صلی اللہ علیہ وسلم۔ حضرات ذی وقار، میرے نبی نوں اللہ تعالیٰ نے ہر لحاظ دے نال اعلیٰ بنایا، مقام دے لحاظ دے نال، خوبصورتی دے لحاظ دے نال، شان دے لحاظ دے نال۔ اللہ نے سب توں اعلیٰ مقام اور مرتبہ عطا کیتا ہے تو محمد رسول اللہ نوں عطا کیتا ہے۔ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام آئے سب توں آخر تے نیں، لیکن انشاءاللہ العزیز میرے نبی اور اسی جنت دے اندر جاواں گے تے ساریاں نالوں پہلے جنت دے اندر جاواں گے۔ میں دو چار گلاں کراں گا جمال مصطفیٰ دے اُتے، خوبصورتی مصطفیٰ دے اُتے صلی اللہ علیہ وسلم۔ آئیے قرآن پاک دے اُتے غور کریے۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ دا قرآن ہے، میرے پیغمبر دی سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن ہے۔ فرمایا، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذرا غور کردے جانا۔ فرمایا، یا ایھا النبی، اے نبی، إنا أرسلناك، بے شک اسی تہانوں بھیجیا اے۔ میرے نبی دنیا تے کی لین واسطے آئے نیں؟ أرسلناك شاهدا، میرے نبی گواہ بن کے آئے نیں، بشيرا ونذيرا، خوشخبریاں وی لے کے آئے نیں تے ڈران واسطے وی آئے نیں۔ یارو بیلیو، میرے نبی نے خوشخبریاں کاہدیاں دتیاں نیں؟ خوشخبریاں دتیاں نیں، اللہ تعالیٰ دا قرآن فرما رہیا اے، فرمایا، إنا أعطيناك الكوثر۔ میرے نبی نے حوض کوثر دیاں خوشخبریاں سنائیاں نیں، اس ادنی جیہی امت نوں خوشخبریاں سنائیاں نیں۔ نذيرا، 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 میرے نبی ڈران واسطے وی آئے نیں۔ او یارو، میرے نبی نے کیہدی توں ڈرایا اے؟ میرے نبی نے زنا توں ڈرایا اے، میرے نبی نے چوریاں توں ڈرایا اے، میرے نبی نے شراباں توں ڈرایا اے۔ اللہ اکبر، اللہ۔ یارو، ہے کلمہ پڑھن والے آں، لیکن چوریاں میرے اندر پائیاں جاندیاں نیں۔ ہے کلمہ پڑھن والے آں، زنا ساڈے اندر پایا جاندا اے۔ ہے کلمہ پڑھن والے آں، تے نبی پاک دیاں نافرمانیاں اسی کردے نظر آؤندے آں۔ او چودھری یہودی کافر اتھے بہہ کے میرے نبی دیاں نافرمانیاں کردا اے۔ یارا، اسی کلمہ پڑھ کے نبی دیاں نافرمانیاں ایتھے کری جانے آں۔ او یارو، دس سہی نا، میرا تے تیرا اوہدا فرق کی رہ گیا اے؟ اللہ اکبر، اللہ۔ میں چند گلاں کرنا، دل تے ہتھ رکھ کے سنن والیاں نیں۔ بالکل ادنا جیہا طالب علم آں۔ اللہ اکبر، اللہ۔ یارو، او میرے نبی دیاں نافرمانیاں کردے نیں، انہاں نوں لوگ کافر کہندے نیں۔ توں میرے نبی دی سنت چہرے توں لہا دیویں، لوگ تینوں کلمہ پڑھن والا کہندے نیں۔ اب نہیں میں، اب نہیں، من میں ڈوب کے پا جا سراغ زندگی، میرا نہیں بنتا تو نہ بن، اپنا تو بن۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی ڈران واسطے آئے نیں۔ اللہ اکبر، اللہ۔ اگے چلیے، گل ختم کریے، گل ختم کریے۔ فرمایا، يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی کاہدے واسطے آئے نیں؟ المسلم أخو المسلم، مسلمان مسلمان دا بھرا وے، مسلمان مسلمان دا بھرا وے۔ اتھے بھرا اپنے ویرے نوں گولیاں ماردا نظر آؤندا اے، اتھے مسلمان مسلمان دیاں عزتاں تے ڈاکے ماردا نظر آؤندا اے۔ اسی اپنیاں عزتاں نوں تار تار کردے نظر آؤندے آں۔ اوئے، اک ہفتہ پہلے دی گل اے، میں سیالکوٹ دی خبر سنی اے، میں سیالکوٹ دی خبر سنی اے۔ میڈیا والا انج کر کے انٹرویو لے رہیا اے، اک انٹرویو ہو رہیا اے، اک عورت دا انٹرویو ہو رہیا اے۔ عورت دے کولوں بندے نے پچھیا اے، آہ جیہڑا تیرے پیٹ دے اندر بچہ اے، کیہدا اے؟ اوئے اللہ دی قسم اے، زمین پھٹ کیوں نہیں گئی؟ زمین پھٹ کیوں نہیں گئی؟ اس عورت نے دسیا اے، آہ جیہڑا میرے پیٹ دے اندر بچہ اے، کسے غیر بندے دا نہیں اے، میرے سکے بھرا دا اے۔ ایہہ میرے سکے بھرا دا بچہ اے میرے پیٹ دے اندر۔ او یارو، اسی کتھے اپڑ گئے آں؟ گلاں انہاں نوں کرنے آں، نافرمانیاں وی نبی دیاں کرنے آں۔ کی جواب دیواں گے اس نبی نوں؟ کیہڑا منہ لے کے وکھاواں گے؟ او جدوں اسلام شروع ہویا، اسلام توں پہلے جدوں عورت زندہ ہوندی سی، اوہنوں زندہ درگوش کردے سن نا۔ اسی اپنیاں عزتاں نوں جوان کر کے انہاں دیاں عزتاں تار تار پئے کرنے آں۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا۔ یارو، دھیان نال گلاں سنیا جے، درد دل لے کے آیا واں۔ اللہ دی قسم اے، اللہ دی قسم اے، مینوں تے کدی ڈر لگدا اے، اگر نبی پاک دی دعا نہ ہوندی تے ساڈے کم انہاں نالوں وی برے ہو گئے نیں، ساڈے کم انہاں نالوں وی برے ہو گئے نیں۔ او زندہ عزتاں درگود کردے سن، اسی عزتاں تار تار پئے کرنے آں۔ جا لاہور دے اندر چلا جا، تینوں پتہ لگ جائے عزت کی چیز ہے۔ اللہ اکبر، اللہ۔ اس آیت دے آخری الفاظ کی نیں؟ فرمایا، وسراجا منیرا۔ اللہ تعالیٰ نے میرے نبی دے چہرے نوں کی آکھیا ہے؟ فرمایا، سراجا منیرا، چمکدے چہرے والا، سوہنے چہرے والا، خوبصورت چہرے والا، چمکدے چہرے والا۔ اللہ اکبر، اللہ۔ شکل میں اجمل، عقل میں اکمل، نطق میں فیصل، خلق میں افضل۔ میرا اصل عنوان سی، ایہہ جیہڑی میں تفسیر کر رہیا نا قرآن پاک دی آیت دی تفسیر ہو رہی ہے، تے میرا اصل عنوان ہے میں جمال خوبصورتی محمد، خوبصورتی مصطفیٰ دے اُتے چند گلاں کرنے۔ شکل میں اجمل، عقل میں اکمل، نطق میں فیصل، خلق میں افضل، چاند میں مجمل، خطبہ احمد، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ حق کا دلارا، نبیوں میں پیارا، آنکھوں کا تارا، دل کا سہارا۔ اللہ دی قسم، اگر مینوں ٹائم the ڈر نہ ہوندا، مینوں ٹائم دی فکر نہ ہوندی، میں ایہہ ہی پڑھدا جاندا۔ شکل میں اجمل، عقل میں اکمل، نطق میں فیصل، خلق میں افضل، چاند میں مجمل، خطبہ احمد، صلی اللہ علیہ وسلم۔ حق کا دلارا، نبیوں میں پیارا، آنکھوں کا تارا، دل کا سہارا، رشتوں میں پیارا، رشتہ احمد، صلی اللہ علیہ وسلم۔ راہ میں کانٹے جس نے بچھائے، کالی جی پتھر برسائے، ان پر پیار کی شبنم چھڑکی، صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذرا غور کردے جانا۔ اک نا میرے نبی دے جمال نوں ویکھ کے کنیاں بندیاں نے کلمہ پڑھیا۔ ذرا دھیان کرنا ہے، کنیاں بندیاں نے صرف میرے نبی دی خوبصورتی نوں ویکھ کے کلمہ پڑھیا ہے۔ ابو داؤد شریف دی روایت ہے، کتاب الجہاد دی روایت ہے، سنیے جے ذرا دھیان نال۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذرا غور کردے جانا۔ مکے دیاں کافراں نے اک بندہ تیار کیتا، اک سفیر تیار کیتا ہے، اک سفیر بنا کے میرے نبی دے کول بھیجیا ہے۔ ایہدا ناں ابو رافع ہے، رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر، اللہ، میرے نبی دے کول آیا۔ اس دھیان نال سنیا جے، دھیان نال۔ اللہ اکبر، اللہ۔ ابو رافع رضی اللہ تعالیٰ میرے نبی دے کول آ گئے نیں۔ مکے دے قریش مکہ نے بھیج دتا ہے۔ جا کے کہندے نیں، نبی پاک نوں آکھ دینا، لات نوں کجھ وی نہ آکھیا کرو، منات نوں کجھ وی نہ آکھیا کرو، عزیٰ نوں کجھ وی نہ آکھیا کرو، ہبل نوں کجھ وی نہ آکھیا کرو۔ جو کہندے ہو اسی من لینے آں، لیکن ساڈیاں بتاں دیاں نافرمانیاں نہ کریا کرو۔ اللہ اکبر، اللہ۔ انج کر کے ابو رافع میرے نبی دے کول آ گئے نیں، میرے نبی دے کول آئے نیں تے کی کہندے؟ رأیت النبی صلی اللہ علیہ وسلم القی فی قلبی الاسلام۔ جدوں میں نبی دے چہرے تے ویکھیا اے، جدوں میں نبی دے چہرے تے ویکھیا اے، جدوں میں نبی دے چہرے تے ویکھیا اے، میرے کولوں نہ رہیا گیا اے، نہ رہیا گیا اے۔ اے کفار مکہ دا سفیر، او دھیان میری طرف کرو، کی ہو گیا جے؟ میرے نبی دے چہرے تے ویکھیا اے تے کلمہ پڑھن لگے نیں۔ کی آہندے نیں؟ سوہنیا، ہتھ اگے کرو، ہتھ اگے کرو، میں کلمہ پڑھنا چاہنا۔ میرے نبی آہندے نیں، ابو رافع، لین کی آیا ایں؟ تے ابو رافع کہندا اے، بس سوہنیا، کوئی پتہ نہیں کی لین آیا واں، کوئی پتہ نہیں کی لین آیا واں۔ میرے نبی نے ہتھ اگے کیتا اے، کلمہ پڑھایا اے۔ اللہ اکبر، اللہ۔ او یہ کلمہ خدا سے ملاتا ہے، او یہ کلمہ خدا سے ملاتا ہے، وحدت کا جام پلاتا ہے۔ سب منگتے ہیں، وہ داتا ہے۔ پڑھو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ میرے نبی فرماندے نیں، ابو رافع، لین کی آیا سیں؟ مکے والیاں دی خبر لے کے آیا ساں۔ سوہنیا، ألقي في قلبي الإسلام، جدوں تہانوں ویکھیا اے تے میرے کولوں گل ہی کوئی نہیں۔ میں آکھیا، ایڈے سوہنے چہرے والا جھوٹا نہیں ہو سکدا۔ میرے نبی دی خوبصورتی اور میرے نبی دے جمال نوں ویکھ کے حضرت ابو رافع رضی اللہ تعالیٰ نے کلمہ پڑھیا۔ دوسری حدیث، 5 منٹ رہ گئے نیں۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذرا غور کردے جانا۔ جامع ترمذی دی روایت ہے، میرے نبی دے چہرے نوں ویکھن دا پتہ کڈا وڈا مقام ہے؟ نبی پاک نے فرمایا صلی اللہ علیہ وسلم، فرمایا، لا تمسہ النار مسلما رآني أو رأى مسلما۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذرا غور کردے جانا۔ میرے نبی نے